نہیں مکدی رات جدائیاں دی تکا اٹھ اٹھ کے کدی بہ گئے دل راگ انہی کا پیالہ میں خبر اجماہی بندے دے دل چاہت ہوتی ہے یار قبرستان جانا ہو سکتا میرا باپ آ جائے بلی آ جائے دوست آ جائے بندے قبرستان کا رستہ مل نہیں دینے نہیں چھڑتے دل راگ انہی کا پیالہ میں خبر اجماہی آ جاوے خبر اجماہی آ جاوے اسہور کنا چر اجیلا گے اسہور کنا چر اجیلا گے آسان سہارے لے کے نہیں مکدی رات جدائیاں دی تکاں اٹھ اٹھ کے کدی بہ کے اللہ دی حمد و ثنا پاک اللہ تعالیٰ درود و سلام امام الانبیاء حبیب دنیا شب اسرا کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن تو بعد میرے پیارے عزیزوں میرے پیارے دوستوں سب تو پہلے والدین اپنے بیٹے دی تربیت چنگی کرن جدو تربیت چنگی ہو جائے تو باپ دی پتر داڑھی نہیں پڑ رہے تربیت چنگی ہو جائے جڑا بندہ جدی اولاد نماز پڑھ دیے نیکی دے راہ تے خرچ کر دیے سخاوت کر دیے اپنے باپ دے جان تو بعد یا باپ دے ہوندیاں بھی تے ویرو اس باپ کو نہ قبر اندر ڈارے تے نہ معاشر دے میدان اندر ڈارے کہو سبحان اللہ ربنا اغفر لی سب تو پہلے بندہ گناہگار ہے سیاہکار ہے جو کچھ بھی ہے بندے دے جو کچھ بھی پلے ہے رب دی بارگاہ دعا کرتا ہے توجہ میرے دعا کرتا ہے کہ رب سنا میں بڑا پاپی ہاں بڑا گناہگار ہاں بڑا سیاہکار ہاں میرے کام چنگے نہیں میں پچھلی دفعہ ایک گل کیتی سی کہ بندہ اپنے آپ کو جیڑا بھی گناہگار سمجھدا ہے نا تہاڈا میرا پردہ آپس وچ ہوے دا گناہاں دا کہ میرے راز نوں تسی نہیں جانتے قاری صاحب دے راز نوں میں نہیں جانتا میرے نوں تسی نہیں جانتے لیکن مالک ہے نا مالک ہے خالق ہے جبار ہے قہار ہے وہ میرا اللہ سارے تے گناہاں بھی جانتا ہے تے نیکیاں بھی جانتا ہے وہ جانتا ہے تے بندہ غلطی کر لوے نا اودی بارگاہ جا کے جدو رب دی بارگاہ جا کے التجا کرے نا مالک سونا کمرے وچ کوئی بندہ نہ ہوئے یا ہوئے دل وچ بھی کرے تے حضرت موسیٰ علیہ السلام دی قوم دے بندے دی اسے وقت معافی ہو سکتی تے اے سردار امت ہے سبحان اللہ ایدی کیوں نہیں ہو سکتی رب دی بارگاہ دعا کرنے لگے بھی طریقہ کارے بندہ اپنے واسطے دعا منگتا ہے دعا منگتا ہے یا اللہ مینوں بیٹا دے یا اللہ مینوں دولت دے یا اللہ مینوں عزت دے یا اللہ مینوں شہرت دے یا اللہ مینوں علم دے انہوں نہ بیٹا نہیں ملے گا نہ عزت ملے گی نہ شہرت ملے گی میں اگلی گل کی تھی تو تانوں گل دی سمجھ آ جائے گی ونڈ آ جائے گی بندہ اپنی ذات واسطے منگے تے کچھ بھی نہیں ملے گا تے جے نہ یقین ہویا سورۃ انفال 88 نمبر ایت کڈ کے ویکھ لوے جے او دا ترجمہ پڑھ کے اپنی ذات واسطے بندہ جدوں منگدا تے نہیں ملدا دعا کرنے کا طریقہ ہے کہ رب کی بارگاہ چاہتا ہے مالک سنا میرا فلاں رشتہ دار ہے 20 سال ہو گئے نے بیٹا کو نہیں بیٹا عطا کر دے اونچی کہہ دو سبحان اللہ یا اللہ فلانا میرا رشتہ دار ہے میرا ہمسایہ بیمار ہے وہ شفا معاملہ عطا فرما دے مالک سنا مجھے شفا دے دے مالک سنا میرا فلاں قریبی دوست ہے یا جنوں بندہ جانتا ہے وہ دے بارے دعا کرتا ہے یا اللہ دے کو رزق نہیں مالک سنا تو رزق عطا کر دے اللہ پاک فرماتا ہے تو جسے اپنے مسلمان بھرا واسطے منگدا جائے گا نا منگدا جائے گا تے تینوں اپنے واسطے منگن دی لوڑ نہیں تیریاں ساریاں حاجتاں پوریاں اساں پہ کر دیں اے دعا دا طریقہ کار اے دعا دا طریقہ اپنی ذات واسطے ہر کوئی منگدا ہے نا کسی واسطے منگے تے اپنی پہلے قبولو نہ بھی منگے تے جو جو دے دل دے اندر نے وہ میرا مالک جاندا ہے اور سب کچھ دا جدوں انہاں رب نغفر لی مالک میں گناہگار ہاں میں سیاہکار ہاں مالک سب تو پہلے مینوں معاف کر
والے والدیا پھر اپنے والدین واسطے دعا کرتا ہے جدا پتر نماز پڑھتا ہے ایمانداری کی گل کرو نماز پڑھتی اپنے والدین واسطے دعا کرتا ہے کہ نہیں کرتا پتر ہمیشہ انہوں کی تربیت کر کے اپنے نال مسجد لے آیا کرو جدو اپنے واسطے دعا کرتا پھر تمام مومنوں واسطے دعا کرتا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت ایک دو جوڑی آ گئی میاں تے بیوی آ گئے انہاں آ کے حضرت عمر فاروق دی بارگاہ عرض کی سرکار اے ویکھو نا ساڈے جسم تو ویکھو نا ساڈے پتر راتی ڈنڈے بڑے مارے نے کہ اسی بزرگ ہاں سانو بڑا ماریا اس راتی حضرت عمر فاروق جلال دے وچ آ گیا آپ نے فرمایا جاؤ انہوں بلا کے لو سبحان اللہ جس وقت سپاہی گیا بلا کے لے آپ نے فرمایا لمحے پا دو مارو کوڑے نو اس کا سرکار گل اتنی ہے بھئی ٹھیک ہے تسی وقت حکمران ہو 36 لاکھ مربع میل دے وارث ہو توجہ میرے 36 لاکھ مربع میل دے وارث ہو تہاڈا جس تسی چلتے ہو شیطان بھی ڈر کے نہ چاہتا ہے سرکار مینوں کوڑے مارن تو پہلے میرا ایک چھوٹا جہا سوال ہے میری عرض سنو گے آپ نے فرمایا ہاں بھی سنا فرمایا تو ایک پاسو سن کے فیصلہ کرنا نہیں ایک پاسو نہیں کرنا آپ نے فرمایا سنا اس کہ سرکار کوڑے بعد ماریا جی میری عرض سنو جی سناؤ جس وقت جوان اٹھیا نا اس کہا جی میری 12 سال کی عمر سی یا 11 سال کی عمر سی یا 13 سال کی عمر سی میرے بابے تے میری ماں مینوں اونٹاں دے پیچھے لایا میں صبح جنگل دے وچ جانا شام تک جانور اپنے جیڑا چارہ کھواندا رہنا سارا دن انہاں نوں چراندا رہنا شام نوں سرکار دی راتی میں واپس آ جانا جس وقت واپس آ جانا نا پھر سویرے اٹھنا تے میں کسی بندے دے متھے تے لگے کوئی نہیں سرکار میں جنگل وچ جانا نا جس وقت جنگل وچ جانا تے میں جدوں تھوڑا جہا چلن پھرن تگڑا ہویا نا تے جانوراں دے پیچھے جان لگا تے سرکار جی جانور نے میرے دو اونٹ آپس وچ لڑ پے میں انہاں نوں چھڑا کے تھک گیا لیکن وہ چھڑدے نہیں تے سرکار میں ڈنڈا پڑیا ایک دے تالو چیتے ماریا ایک دے تالو چ عقل منداں واسطے صرف اشارے کرنا چاہنا ماریا کو تو بھی چھڈ کے نا علیحدہ کھڑے ہو گئے سرکار میں جدو بھی جانور میرے لڑے نا اونٹ آپس سے لڑے نے تے میں انہاں نوں ڈنڈے نال ہی چھڈانا تے رات نوں میری اماں تے ابا لڑ پے نے میں کوشش کیتی ہے کہ اماں چھڑ دے بابا چھڑ دے لیکن نہ چھڈیا نہیں سرکار میرے کو جو کچھ آیا نا جو کچھ میں سیکھ آیا میں وہی کلیہ بنایا میں وہی کلیہ پڑھیا کہ میں ڈنڈے نال اماں بھی ماریا تے اپنے بابا نے ماریا تے تو ایک اور سمجھی تے ہو کے بیٹھ گیا تے ایک اور سمجھی تے ہو کے بیٹھ گیا سرکار میں تواڈے سامنے گل کر دتی فیصلہ تواڈے اگر جس نے اتنی گل کیتی نا حضرت عمر فاروق دی اکھاں وچ آنسو آپ نے فرمایا اس وچ اس جوان دا گناہ تے کوئی نہیں نا گناہ تواڈا ہے کہ تساں تربیت صحیح نہیں دیتی تساں تربیت صحیح نہیں دیتی اسی بچے کو جتنی تربیت دیواں گے نا نماز دی تربیت دیواں گے قرآن دی تربیت دیواں گے تے بچے صحیح رستے چلے حضرت عمر فاروق انج کر کے گزرے میں باپ دی شان بیان کرنی ہے انج کر کے گزرے تے دو اونٹ آپس وچ لڑدے نے اگر جان والا جڑا پیغام بڑا بڑا دے گیا جی اسی سمجھیے تے اسی سمجھدے نہیں اسی صرف تنقید سمجھنے ہاں کوئی نعت خان پڑھ رہا تھا کہ یہ کیڑی آواز ہے کوئی خطیب پڑھ رہا تھا کہ یہ کی شے میں جو نہیں بابا نہیں نا اللہ دی لاٹھی بے آواز ہے گھر جاؤ اللہ دا پیغام سن کے بندے نو لرز جانا چاہیے خبر چھوٹی چیز دے وچ ٹر جانا قسم پیدا کرنے والے دی اوتھے عملہ کام ہونا جے ایں جو اونٹ لڑتے پے نا حضرت عمر فاروق کو گزرے نے آپ سرکار کو گزرے نے بڑے جوان چھڑاتے پے لیکن اونٹ چھڑتے نہیں تے حضرت عمر فاروق نے کہا سرکار ہے جے اونٹ نہیں آپس میں لڑائی نہیں چلتے پے کافی دیر کے لوگ لگے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ہے ایک اونٹ نے کل پڑھ کے نام نے فرمایا تینوں موت یاد نہیں تینوں موت یاد نہیں اتھے رو گیا دوجا اونٹ چھڈ کے سائڈ تے ہو گیا جن دے کن نے آپ نے فرمایا تینوں موت یاد نہیں اتھے کھڑا ہو گیا پھر چند دن اتھے کھڑا رہا پھر اتھے بیٹھ گیا پھر اتھے ہی صاحب مسافر ہو گئے تو سارے لوگ جتنے دانشور لوگ سن پڑھے لکھے لوگ سن حضرت عمر فاروق دی بارگاہ وچ گئے سرکار تو سب کیڑے لفظ بولے نے کیوں جانور ہو کے اس جگہ تے کھڑا ہو گیا ہلیا نہیں پھر اتھے بیٹھا ہے اتھے صاحب مسافر ہو گئے نے آپ نے ان کی کان میں آکھیا تو اس وقت حضرت عمر فاروق دی اکھاں وچ آنسو آ گئے فرمایا کہ میں نے پیغام اتنا دیتا ہے بھائی ملی تینوں موت یاد نہیں بس اتنا پیغام سن کے اتنے رہ گیا اور میرے ویرو میرے بھائیو جڑا والدین نے نا انہاں اپنی ہڈیاں کھول کے سانوں پلائی نے اے بزرگ والدین کا خیال کریا کرو کئی بدبخت رہے فیس بک تے واٹس ایپ تے تسی ویکھ رہے ہو دنیا دے عام تسی ماحول بازار وچ ویکھ رہے ہو نوجوان جوانیاں ہوندیاں نے یار جواناں دے اپنے باپ دی سفید داڑھی کو پکڑ کے تے بندے منہ تے تھپڑ مار رہے کئی بار میں محلے دے وچ ویکھے بزرگ بابے آئے نے میرے کول قسم
پیدا کرنا بھی ممبر تے بیٹھ کے گل پہ کرنا انج کر کے ایک بابا آیا میرے کو میں کئی جگہ تے گل بھی کر بیٹھا بابا آیا تو صبح صبح میرا دروازہ کھڑکا کے نا تے ڈیرے چ بلاتا مال صاحب ڈیرے چ میں ڈیرے میں کہ بابا ایک گل کرو اسے کہا پتر ہے دیکھنا 4 پتر نے میں محنت مزدوری کر کے پالتا رہا راتی میرے پتر ڈنڈے مارے یار کبھی سوچتے سے اس بات تے اپنی ساری جوانی کھول کے پلائیے کہ نہیں پلائیے کہ نہیں یہ شادی ہونے تو پہلے بالکل آزاد سی کوئی پرواسیت نہیں راضی ہوتا سی مرضی نال کھاندا سی مرضی نال پیندا سی مرضی نال کپڑا پانا جدوں دی شادی ہوئی ہے جدوں یہ گھر والے تیری ماں بھی نال ہوئی ہے جدوں دنیا تے تو آیا اس وقت اس زندگی چینج کر لی ہے تو دنیا تے آیا تے چنگا کھانا نہیں کھاتا اس کا میرا بیٹا کھائے گا دنیا تے آیا تے باپ چنگا کپڑا نہیں پایا اس کا نانا میرا پتر پائے گا مار نال کے پلیٹ دے وچ تسی جوان کھاندے ہو بزرگاں تے سارا زمانہ پھر کے دیکھ لیا نا بزرگاں تے گل بالکل سیدھی بھی ہوندی ہے ملک صاحب بالکل ہے جڑے موٹر وے تے لگے ہوندے نے انشاءاللہ انج ہی لگے ہون تے جڑے جوان نے انہاں دے اندر گل نہیں نہ بڑھدی کبھی یہ بھی سوچا کرو نا کہ اس باپ اپنے سامنے بوٹیاں اٹھا کے دلوں دیتیاں نے کئی ویکھو باپ جاندے نے سکول دے جاندے تے انج بچے دے سر تے جڑی انج چادر دے چھڑدے نے اپنے سر تو لا چھڑدے تیرے ستے نو ساتھ اس باپ نہیں ماریا میرے کریم آقا رحیم آقا مزمل آقا ماہی آقا جز آقا جان آقا نبیان دے سلطان آقا ساری کائنات دی جان آقا میری سرکار نے فرمایا اساں صبح تو لے کے دفتر جی جی کر رہے ہیں ہر ملازم جی سر جی سر جی سر لیکن اس جی سر کا جری ثواب نہیں کسے قسم کا ثواب نہیں جویں دے دلو جی سر گورے دے طریقے سے کرتا پیا کرے میری سرکار نے فرمایا اپنے باپ دے سامنے اپنے باپ دے سامنے بندہ انج کر کے ادب نال کھڑا ہو جائے نا بابا گل کردا رہے تے نظر نہ بھر کے کوڑ نال ویکھے میری سرکار نے فرمایا صرف ادب نال باپ دے سامنے کھڑا ہو جائے سارے گناہ معاف ہو جانے اونچی کہو سبحان اللہ تے جنہاں دے باپ ڈر جان بیلیاں خالی ہو جاندیاں نے کائنات دے اندر یہ چیزاں نہیں جے ملدیاں 3 چیزاں نہیں ملدیاں ایک جوانی جڑی یہ چلی جا نہیں ملدی ایک چہرے دا حسن چلا جا دوبارہ نہیں ملتا اگر جوانی ملے گیا بابیاں کو کروڑا روپیے نے خدا دی قسم شاہ نو کروڑا دے کے تے جوانی واپس لاؤ اس سے واپس نہیں ملتا ایک ہستی جڑی ماں باپ ہے دوبارہ ایک بار ٹر جائے پھر دوبارہ نہیں ملتے تے جنہاں دے ٹر گئے نے اج میرے نہ ویراں تو پوچھو جدوں گھر نو شام جاندے رکھا وچ آنسو آ جاندے نے جنہاں دا باپ گیا ہے جنہاں دی والدہ دنیا تو ٹر گئی ہے انہاں تو پوچھو بھائی کیویں معاملات گزر دے نے کیویں حساب کتاب گزر دے آندے نے جنہاں دے دل بڑی جان بنی اسرائیل قوم کا ایک بندہ ہے بنی اسرائیل قوم کا ایک بندہ ہے تے اپنے باپ دی خدمت کردا ہے دن رات اپنے بابا دی خدمت کردا ہے آخری سماں تے جدوں بابا گیا نا تے بابے نے ایک وصیت کی تھی ماں باپ جڑی وصیت کر جائے وہ ضرور اون تے عمل کریا کرو بابے نے وصیت کی تھی بابے نے وصیت یہ کی تھی کہ پتر جدوں میں دنیا تو ٹر جانا نہ سچی قسم چاہنی ہے تے نہ جھوٹی قسم چاہنی ہے ایک گل کی تھی باپ دنیا تو ٹر گیا ٹھگاں نوں پتہ لگ گیا بے ایماناں نوں پتہ لگ گیا چوراں نوں پتہ لگ گیا انہوں نے کہا بھئی چلو اس نہ سچی قسم چاہنی ہے نہ جھوٹی چاہنی ہے انہوں نے کہا چلو اس جان کو چلنے پیسے تے ٹھگ لیے تو مال بڑا ہے ایک ٹھگاں دا ٹولا آیا انہوں نے کہا بھی میریا تیرے باپ ساڈے اتنے پیسے دینے نے پیسے دے اینی گل کی تھی اس نے نہیں نہیں پتا انہوں نے کہا چل قسم چوک اس نے کہا نہیں میں قسم نہیں چاہ سکتا انہوں نے کہا پھر تو جھوٹا ہے جی قسم میں چاہ سکتا تو پھر پیسے دے وہ اندر لگا کہ جن کا پیسے ہے وہ دے دیتے انہیں جا کے اگلے ٹبر ہوتا چڑھیا میں کام بنتا پہ دوسرا ٹولا ٹھگا آ گیا دنیا تے ٹھگ بھی دیا نا
جتنے دین نال پڑھیے بھی لازمی ہے نا. یہ بابے آدم تو لے کے سلسلہ شروع ہے. جس وقت دوسرے آئے لٹنا پہ لٹدے ہوتا بالکل سب کچھ خزانہ خالی ہو گیا. دو دے بیٹے نے ایک دی بیوی ہے اس بٹھایا شام کو کٹھیاں کر کے اس نے کیا بے کر ماریے گل یہ تھے لوگ جین نہیں دیں دے چلو چلیے یہ تو کدھر ہجرت کر جانے ہیں. جس وقت ہجرت کر رہے ہیں نا تے دریا دے وچ کشتی دے وچ سوار ہوئے. دریا دے وچ جدوں کشتی چلی تے طوفان آ گیا رات نوں. باپ کی وصیت عمل کرنے والا بھی کہہ دے اللہ انہوں بھاگ کے لانا ہے. تے باپ کی جس منی ہے نا خدا کی قسم نہ دنیا اندر ڈر رہا تے نہ بادشاہ تے نہ چل رہا. جس وقت چلے نے اگے طوفان آیا بیڑی جڑی نے پھٹے لہدا لہدا ہو گئے. دو پتر چھوٹے تھے ایک پٹے تے ایک پتر ہو گیا دوسرے نال چمٹ گئے. انج کر کے پھٹے جا رہے ہیں. ماں انہاں دی لہدا ہو گئی تے باپ انہاں دا لہدا ہو گیا. بچے تو بھی لہدا ہو گئے. ایک جاتا پیا تے کہ دھوبی کپڑا پا دھونے نے تے انہاں کپڑے والے جڑے دھوتے پے نے دھوبیاں کپڑا دھوتے پے انہاں بچہ پکڑ لیا. دوسرا جڑا بچہ ہے وہ مچھیرے مچھیاں پہ پکڑتے سن انہاں پکڑ لیا. جڑی دی بیوی سی وہ ایک سوداگر سی کنارے نہ لگی سوداگر پکڑ لی. آپ ایک کنارے تے پیر ایک جزیرے تے کول نکلیا تے جسے نکلیا نا پتر بھی بچھڑ جان تے باپ نوں نیند نہیں ہوندی. باہر نکلیا جس وقت باہر نکلیا نا تے رب دی بات میں التجا کردا مالک سنا میں اپنے باپ دی گل مانی ہے تے میرے پلے کچھ نہیں رہیا. ایک بار کہہ دے سبحان اللہ. جدو اتنی گل کیتی ہے ویرا اس جوان دیاں اکھاں وچوں آنسو آ گئے. جدو اکھاں وچوں آنسو آئے میں عرض کردا مالکا میرے پتر بھی جدا ہو گئے میری بیوی بھی جدا ہو گئی. لوگاں لٹ لیا ہے اکھاں وچوں آنسو جدو ہے میں رب دی بارگاہ وچ رویا ہے. ایک غیب تو آواز آئی ہے روون والیا جدو
जुदा कर छड़िया जसवीर ने कोठियां ले लिया ने माड़े वीर दी बेटी दा रिश्ता नहीं लगा आखर ओ भी ते तेरा वीर है आखर ओ भी ते तेरिया भतीजियां ने जदू वीरा आपस च गल सुनाई है इन्हां दी मां भी नाल हो के खड़ी सुनदी पई है मां दी अखां विचों आंसू आ गए मावां दे दिल मावां दे हुंदे ने इधरों पुत्तर भी दोवे रोंदे पए ने ਇਹਦੀ ਮਿਡ ਕੋਲ ਤੇ ਬੇਸ ਕੋਲ ਨਾਲ ਇੱਕੋ ਖੋਲ ਛੜੀ ਜਾਂਦੀ ਨਹੀਂ 4 ਸਾਲ ਹੋ ਗਏ ਦਿਲ ਮੈਨੂੰ ਪੜਾਉਂਦਾ ਤੇ ਸਮਝ ਨਹੀਂ ਦਿੰਦੀ ਮਿਡ ਖੋਲੇ ਨਾਲ ਕੋਈ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਵੀ ਮੇਰੀ ਗੱਲ ਮਿਡ ਖੋਲ ਕੇ ਨਾਲ ਬੇਸ ਖੋਲ ਕੇ ਇੱਕੋ ਤੇ ਥੋੜੀ ਜਿਹੀ ਬਸ ਜਿਸ ਵਕਤ ਤੇ ਮਾਂ ਸੁਣਦੀ ਪਈ ਹੈ ਨਾ ਮਾਂ ਸੁਣਦੀ ਪਈ ਹੈ ਤੇ ਸੁਬਾਹ ਦੋਵੇਂ ਵੀਰ ਆਪਸ ਵਿੱਚ ਜਿਸ ਵਕਤ ਮਿਲੇ ਨੇ ਨਾ ਮਿਲ ਕੇ ਤੇ ਟੁਰੇ ਨੇ बादशाह के दरबार में टुर गया तो जहाज सौदागर टुरन लगा तो उस बीवी आख्या भी गल जहाज ना टुरे सके क्यों सके जेडे राती पहरेदार है ना इन्हें मेरा हार चोरी कर लिया बादशाह के सामने जाके और को उन्होंने दोनों जवानों बुलाओ तो मेन भी उत्ते बुलाओ उस वक्त तक गल शुरू ना करना जिन्नी देर तक मैं मौजूद ना हुआ कह दो सुभान अल्लाह इन्हीं गल की बादशाह सलामत की बारगाह जिस वक्त गया ना जवान उसे कहा बादशाह सलामत जेडे तुहाडे राती पहरेदार सन इन्हां साडा हार चोरी कर लिया अल्लाह जिन्हों चाहे बादशाह बना दे ते जिन्हों चाहे फकीर बना दे ये ओदी लाठी बेवादे ते जिवें चाहे कर सकदा है बादशाह सलामत बुलाया उन्होंने कहा जी साडा इन्हां हार चोरी कीता ते मेरी घर वाली आउंदी है ते फिर गल करनी घर वाली भी आ गई बादशाह सलामत सवाल किया भी हाँ भी तुसां हार चोरी कीता बच्चे चुप उन्होंने कहा सा चोरी कीता नहीं वो बीवी बोल के बादशाह दी आंदी हो सके पुत्रों गल है जिहड़ी राती दोवे आपस में गल पा करदे सो जरा वो गल ते सुना दे हाय वो गल ते सुना दे जिस वक्त गल सुनानी शुरू की ना तुम वो सारी गल सुनाई कि मेरा बाबा बड़ा सती सी मेरा दादा बड़ी सती सी मेरा बाप जिहड़ा अपने बाप की खिदमत बड़ी करता मेरे दादे की खिदमत बड़ी करता खिदमत करदे करदे एक दिन मेरे बाबा ने दादा वसीयत की थी पुत्र नो अपने साडे बाप नो वसीयत की थी पुत्रा मैं जब दुनिया तो टुर जावां ना ते ना सच्ची कसम जानी है ते ना झूठी जानी ते मेरे बाप ने ना सच्ची कसम उस बाद चाहिए ते ना झूठी चाहिए लोकां सानू लुट लिया ये बच्चा गल करदा पिया उधरों मां भी रोण लग पई है सुभान अल्लाह बच्चा गल कर लग पिया ते इधरों बाप भी रोण लग पिया जिस वक्त बाप भी रोंदा पिया ते मां भी रोंदी पई है जिस गल मुकम्मल की थी ना उस वक्त बाप ने कहा मैंने कसम पैदा करना मैंने कसम उस मालक की जिहदे कब्जा है कुदरत विच मेरी जान है और पुत्रो मैं तुहाडा बाप हां सुभान अल्लाह मैं तुहाडा बाप हां ते मां कोलों भी रोना पी हो सके जे ए तुहाडा बाप है ते मैं तुहाडी मां हां सुभान अल्लाह ये मालिक है जिन्हों चाहे जवान करके रब ने पुत्र भी वापस कर दिते बीवी भी आ गई सिर ते ताज भी है जदों मेरा अल्लाह राजी हो जाए उदों इंज होता है मेरे करीम आका अलैहिस्सलाम दे सारे दौर में आखिरी गल करना चाहना मेरे करीम आका अलैहिस्सलाम दे सारे दौर ने सारे जमाने सरकार दे ने दो बाप बेटा ने बेटा तिजारत ते जान लगा ते बाप नो आखिरी जान लगे अर्ज करदा बाबा आप मेरे पैसे ने अज बड़े मान ने सानू दौलत ते पुत्रा नु मान देने में जेड़ा नौकरी लगा बाप पैसे मंगे ते छिड़क छड़ दे ना यार छिड़को दे ना इंज ना करो उस बड़ा कुछ दे देता तू लोग ही बाबा को देता है बाबा मेरे पैसे ने ते अपने कोल रख लो जब मैं वापस आवांगा तो मैं पैसे तुहाडे कोल अमानत के तौर पे वापस कर लवांगा ठीक है पुत्र जब चला गया जान तो बाद कुछ अर्सा गुजरिया पिछू बाप बीमार हो गया जब बाबा बीमार होया ना ते इस बीमारी के पैसे अपने लाने शुरू कर दिए सारे पैसे अपने लग गए खत्म हो गए कसमें पैदा करने वाले भी बाप माड़ा भी होवे ना पैसे पुत्र नहीं भी देते थे बाहर पुत्र का गिला मां बाप नहीं करता सुखी रोटी ते खा के सब्र कर जाते हैं लेकिन पुत्र का गिला नहीं करते बाप ने अपने पैसे ला देते हुण जो पुत्र के पैसे है ना ते दिल विच अज बाप दे कोल अमानत पुत्र है इस दौर में पुत्र रखी होवे ना ते बाप डरदे रहंदे ने बापे दे दिल विच ख्याल आया पर क्यों ना होवे पुत्र ते लाल मेरा पुत्र जो ते एक मां हुंदा है मां बाप नूं औलाद ना होवे ते रब दी बार का सवाल करदे मालिक सोना औलाद दे दे मैं जो बुजुर्ग होवां ना मेरी बुजुर्गी का सहारा बन जाना उदों खुटियां का सहारा बुजुर्ग नहीं मंगदे उस नहीं आंदे ने मेरा पुत्र कंधियां ते मैनूं मेरा जनाजा उठे ते मेरा पुत्र कंधियां ते लैके जाए ते
تے بندے بھی گلاں کردے نے جدا باپ پتر دے کندھے تے جائے نا تے اگر بابے اپنے باپ نو کیڈا سونا الوداع کیتا جدوں اتنی گل کیتی ہے ویرا بابا دے کول پیسے مک گئے نے جدوں پیسے مکے نے ہن پتر دے رہ گئے نے اپنے پتر دے پیسے اپنی بیماری تے لانے شروع کر دتے نے جدوں بیماری تے لانے شروع کر دتے نے ویرا پتر دے پیسے ختم ہو گئے ادھروں کچھ سال تو بعد پتر آ گیا ہے اج دے دور وچ بھی پتر اپنے باپ نو پیسے دین تو شرم کر دے نے آج کرتے دے نہیں کئی بزرگ ویکھے نے میں بستیاں دے وچ منگدے ویکھے نے ویرا جدوں واپس آیا ہے اپنے بابا نال گل کردا ہے آندا بابا میری امانت واپس کر دیو بابا نے اگوں مسکرا کے آکھیا سفید داڑھی ہو گئی ہے چٹے وال ہو گئے نے منہ وچوں دند نکل گئے نے بالکل ضعیف ہڈیاں ہو گئی نے کھوٹی دے سہارے تے چلتے نے دھیان نے پترا جڑے پیسے دے کے گیا ہے میں اپنی بیماری تے لا لینے جدوں اتنی گل کیتی ہے پتر نے جو اکھاں چکیاں اپنے متھے تے جویں پنجابی چاندے نے رکھ لیاں نے اندر بابا تیری کیویں جرت ہوئی ہے بابا تیری کیویں جرت ہوئی ہے میرے پیسے جڑے لا لے مینوں پیسے چاہیے نے بابا چم چم رون لگ پیا ویرا نالے علی علی رب دی بار وچ التجا کردا ہے مالک سونیا میں جدوں بیمار ہوندا سی اساں دوویں جی ساری رات لے کے چنگے تو چنگے ڈاکٹر کو لے کے جاندا سا جدوں بیمار ہوندا سی اسی پیسے دی کبھی پرواہ نہیں سی کیتی جدوں بیمار ہوندا سی ہمسایاں تو پیسے لے لیندے سا ایدا علاج کردے رہے ہاں میرے دردے دردے آیا سی جدوں پتر جوان ہوئے گا میرا سہارا بن جائے گا مالکا اے میرا پتر تے میرا یتیما کبھی نہیں بندا اے ستا تے میں ستے نوں اٹھایا نہیں اے جے لیٹیا ہو گئے میں آپ جڑا گرمی برداشت کردا رہیا اینوں یہ سلوا کے دتا ہے میں آپ تے مزدوری کردا رہیا پتر نوں نہیں اٹھایا پتر نوں مزدوری واسطے نہیں آکھیا بیلیو جدوں پتر نے باپ نوں چڑکیا ہے باپ دی اکھاں وچوں آنسو آ گئے ہڈیاں کمزور ہوندیاں نے قسم رب دی ویرا چند دن فیس بک تے کلپ میرے کسے سینڈ کیتا ہے ایک بات وقت اپنے باپ دے گیرے ماں تو پکڑ کے سرے بازار پہ ماں دا لوکی چھڑا دے رہے آندے نے کیوں مار رہے آندے برتن توتا نہیں ہوٹل تے کام کرے انج دے بھی لوکی نے جدوں بزرگ ہو جاون انہاں دے سامنے کندے چکھا دے دیا کرو انہاں نوں دکھ نہ دیا کرو جدوں اتنی گل کیتی ہے پتر واقف نہیں بندا بابے دی اکھاں وچوں آنسو نے آندے نے پترا جے میری گل نہ بندا تے چل چلے نبیوں تے سلطان دی بارگاہ وچ چلے جویں مدینے دے تاجدار نے فیصلہ کیتا اُج دا فیصلہ کرا لواਂਗੇ جدوں اے جوان بڑے فخر نال چلیا چلو باجی میں تواڈے نال چلنا وا اے بزرگاں دیاں دعاواں رب قبول کردا جائے قسم رب دی ایک پاسے زمانے دے 70 ولی کھڑے ہو جان ایک پاسے ماں تے باپ کھڑے ہو جان 70 ولی تو پہلے ویرا اس ماں باپ دی دعا عرش تے جاندی ہے انج کر کے باپ بیٹا چلدے پے نے جدوں چلدے جا رہے نے بابا مسجد سامنے آئی ہے آندے نے بیٹا تو رحمت للعالمین دے دربار وچ چل میں رب العالمین دے دربار وچ چلنا بابا جی تسی ادھر جاؤ میں رب دے گھر وچ ہو کے آیا جس وقت بابے نے گئے نا وضو کیتا وضو کر کے تے رب دی بارگاہ چنج کر کے اٹھا مالک سونا ہڈیاں کمزور ہو گئی ہیں مالک سونا نے ستے نوں نہیں اٹھایا
گرمی دے تپیڑے آپ کھاتا رہا پتر نو نہیں گرمی لگڑ دیتی سردی دے تپیڑے آپ کھاتا رہا سردی وچ نہیں اٹھایا میرا سونا مالک میری ہڈیاں کمزوریاں ہو گئی نے پاک دے کم دے ہاتھ جدور شل تھے خدا دی قسم میرے کریم آقا علیہ السلام دے غلاموں بابے نے دعا کی تھی مالک میں ان پتر محنت کر کے بھی پیسے کما کے نہیں دے سکتا میری جتنی طاقت نہیں انہوں پالن واسطے میں حق حلال دی کما کے تے پالدا رہا تے سنیا مالکا اج اپنے محبوب نو کہیا نا کہ فیصلہ میرے حق وچ کر دینا مان دولت دا دنیا تے رہ گیا انہی بابے گل کیتی نا تے میرے رب کریم نے فرمایا جبریل جی رب جلیل آکھیا جا میرے محبوب دے قدماں نو بوسہ دے کے تے جا دس ساڈے لواڈے لئی اس بابے دا استقبال بھی اٹھ کے کرے اونچی کہو بابے تے کو سبحان اللہ اٹھ کے استقبال کر تے اس بابے جڑیاں گلاں دل دے وچ لے کے آیا نا اس بابے دیاں گلاں وی سن جدو اتنی گل کیتی ہے ویرا بابا رب دی بارگاہ چ رو رنگ دعاواں پہ کردا ہے کدی سر سجدے رکھدا ہے کدی ہاتھ اٹھا کے رب دی بارگاہ چ دعاواں کردا مالکا جان کمزوری دی ہے مالک سونیا ہن کمائی نہیں کر سکدا ہن پتر دا قرض نہیں دے سکدا اپنے محبوب نو کہہ دو فیصلہ میرے حق وچ کر دے جدو اتنی گل بابا رب دی بارگاہ چ اپنی درخواست پیش کردا ہے او ویرو اترو جبریل میرے سونے دی بار دا وچ آ گئے قدماں نو چوم کے آندے نے سونیا جڑا آجوان بیٹھا ہے اتے تو پوچھے دا بابا کتے اتے بابے دے آگے اگر فیصلہ کریا جائے جدو میرے کملی والے نے ویکھیا سامنے جوان بیٹھا میرے کریم آقا فرماندے نے او بلیا دسنا تیرا بابا کتے وے یا رسول اللہ فلاں مسجد میرے سونے نے فرمایا جلدی نہ لے کے آ جوان نے دوڑ لا دتی جدو بابا آیا سامنے قسم رب دی ویرو نبیاں دے سلطان وی سفید مالا والے دا حیا کردے سن اج بد بخت نے جڑے باپ دی داڑھی نو پکڑ کے مار دے اج او نے جڑے ماں باپ نو روٹی بھی نہیں دے اج او نے جڑے ماں باپ نو دھکے مار کے گھروں کڈ دے اج او بھی اس دنیا تے موجود نے جڑے کئی سال گزر گئے نے او باپ نے تیری روح کو تیری زیارت نو سکھدا پیا ہے تیرے چہرے نو ویکھن واسطے سکھدا پیا باپ نو شکل نہیں وکھاندے میں او بھی بد بخت ویکھے نے اپنے باپ نو بیمار چھوڑ کے برونے ملک جاندے میں او بھی دنیا دے اندر ویکھدا پیا جڑے باپ دے قدماں تھلے اپنے ہاتھ بچھاندے نے باپ دے سر نو درد ہوئے قسم رب دی ویرو پتر ساری ساری رات سوندے نہیں ہے او بھی نیک پتر تے اس دنیا تے موجود نے انہاں دے کاروبار وچ گھاٹا نہیں آ سکدا اوے جدے واسطے دعاواں ماں تے باپ دیاں ہون کدی کنڈ نہیں لگی جدوں میرے کریم آقا نے انج کر کے ویکھیا ہے سامنے بدلے ہوندے پہلے نبیاں دے سلطان اٹھ کے کھڑے ہو گئے نبیاں دے سلطان اٹھ کے کھڑے ہو گئے اج کہلا سارے جہان دی رحمت اٹھ کے کھڑی ہو گئی میرے کریم آقا نے سینے نال لایا ہے سینے نال لا کے بڑے ادب دے نال بٹھایا ہے جدوں نبیاں دے سلطان نے بٹھایا ہے آکھیا بزرگو ست بسم اللہ جی آیا نو جڑے تسی کلے کلے شعر پہ پڑھدے سو ذرا سناؤ تے صحیح نا بابا کدی سجے ویندا کدی کھبے ویندا ہے یا رسول اللہ میں تے کسے نو سنائے نہیں میرے تے دل دے اندر ہی گلاں ساریاں سن تانوں کس دسیا میرے کریم بولے سونے کملی والے بول کے فرماتے نے بابا میں رب دا نبی ہاں میرے ول وہی ہوندی ہے میرے کریم آقا علیہ السلام نے فرمایا میرے لفظ ہوگی نبیاں دا سردار تے آخری نبیاں ضرور سناؤ گا بابے ساری گلاں عرض کر لگا بابے ری عرض کر لگا میرے سرکار فرمایا سناؤ ضرور سناؤ گا میری سرکار دی بارگاہ چ
بابے نے عرض کرتے یا رسول اللہ یہ جو دنیا ہے میں دعا کرتا رہے یا اللہ میرے پتر عطا کر دے یا رسول اللہ جدو یہ گرمی ہوتی سی میں ستے کو کدی اٹھایا نہیں سی یا رسول اللہ ایک سردی جتنے مقامی انہوں نے اٹھایا کریم آقا دی بار میں ساری گلاں کی تھی یا رسول اللہ جدو بیمار ہو جاتا سی نا تو میں ساری رات لے کے دوویں جی انہوں جاگ دے رہا تھے سا پکا چل دے رہا تھے سا یا رسول اللہ جس وقت یہ جوان ہو گیا نا اسی آپ جگہ کھانا پینا چھڑ دیتا ہے یہ دی خدمت کر لا پیا تے یہ بڑی چنگیاں دوائیاں ڈاکٹراں کو لے کے دیتے رہے سونے قبلی والے اتنی گل کی تو میرے کریم آقا نے آنکھاں وچ آنسو آ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام آنکھاں وچ آنسو آ گئے رو لگ پے میری سرکار نے فرمایا بابا کرے پھر سنائیں پھر بابے نے جو گلاں سنائیں نا میری سرکار دی بار میں التجا کی تھی جب ساری گلاں کی تو میری سرکار نے ایتھوں پڑھیا سجاد ایتھوں میرے بات پہ پڑھے ایتھوں پڑھ کے فرمایا فذهب انت مالک لابیک اور تیرا مال تے تو اس بزرگ دا اونچی کہہ دے سبحان اللہ اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اپنے حبیب کے صدقے سارے چاچا جی یوسف دی قبر پہ کروڑ آرام کا نازل فرمائے اپنی سونا وقت گزار کے گئے نے پتر بھی انہاں دے شہزادے مانگو رب دے راہ تے دین لگے ایمان تے نال سوچ دے نہیں تے پتہ انہوں ہوندا ہے جڑا کوئی پچھڑ جائے اج چاچے کو پوچھے نا بھی بیرا دی قدر کی ہے تے میرا خیال ہے کلے میں کو دسن گے پہ واقعی بیرا دی قدر آتی ہے پترا تو باپ دی پوچھو ماں باپ پچھڑ جاتے ادھر رشتہ دار اج اکٹھے ہو جائیے اج اکٹھے ہو جائیے کوئی غلطی کوتاہی ہو گئی ہے تے ایک دوسرے کو معاف کر دیں گے اپنے ہمسائے تک بھی ناراض نہ ہوتے کرو جدو بندے دا جنازہ اٹھے نا تے نکے نکے بچے جنازے وچ لڑ جان تے سمجھے جے کام پڑ جائے جدو جنازہ اٹھے نا تے گلیاں دے وچ شور پے جائے بڑا بندہ بھی ڈر گیا مزدوری کر کے چاچے یوسف مزدوری کر کے آپ مقام جڑا پایا نا مزدوری کر کے روزہ رکھ کے مزدوری یہ درویش کرتا رہے روزہ رکھ کے مزدوری کرتے رہنے لیکن آج اللہ عزت دے اللہ چاہے تو بادشاہ بڑھا دے دل چاہے تو بادشاہ کو تخت تھلے لا دے لیکن حسد نہ کریا کرو جھوٹ نہ بولیا کرو یہ چیزاں چھڑنیاں چاہیے نے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرمایا کہ میرے محب دی چار نشانیاں نے چار نشانیاں نے میرا جڑا محب ہے وہی تو نعرے سارے لاتے پھر نا آپ سرکار نے فرمایا کہ میرے محب دی چار نشانیاں نے سب تو پہلے کہ جڑا میرا محب ہے میرا محب وہ جھوٹ نہیں بولے گا اسی سارے جھوٹ بول لیا ساری جیباں دے وچ کو پہلے میں تفصیل وچ نہیں جانا چاہتا اے ایتھے مسجد دے کول کھڑے ہوئے نا تو کال آ جائے تے ملک صاحب کتے ہو تے اس ضرور بول دینا یار میں ڈی پی دے دفتر دی دوسری پاسے آ یا میں آپ سب آدمی نال جھوٹ نہ مان اور یار تھوڑی سی زندگی تبدیل کر لی ہے تھوڑی سی پتہ نہیں کہ میرا تہاڈا آخری ملاقات ہوے پتہ نہیں پھر دنیا تے واپس آنا ہے کہ دنیا تے اساں چاہتے رہنا ہے کہ نہیں اے زندگی نو آخری لمحات آخری سال سمجھا کرو سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا نا تے تانوں کینی کہ امیدہ نے اپنے غلاماں کو فرمایا اسے غلاماں کہ یا رسول اللہ تو لے کے اثر پڑھنی اثر تو لے کے عشاء پڑھنی عشاء تو لے کے صبح فجر میری سرکار نے فرمایا نہیں اتنی بھی امید نہیں کہ ساتھ لے گیا ہوتا ہونا کہ نہیں اجمال علی نے فرمایا کہ میرا محب جڑا ہے نا یہ چار نشانیاں ہیں ایک تو جھوٹ نہیں بولے گا آؤ یار اس اعتماد کے اندر رہ کے سارے میرے تو افضل لوگوں اللہ لوگوں علم والے لوگوں میرے بزرگ بھی بیٹھے ہو بچے بھی بیٹھے سب میرے علم بھی افضل ہو عمل کی بھی افضل ہو میں نے کما جاتا نکارا جا بندہ بیٹھا ڈیڑھ والوں گفتگو سناتا رہا فرمایا کہ جھوٹ نہ بولے علی نے محب دی نشانی ہے میں جھوٹ نہ بولے آؤ جھوٹ چھڑیے دوسرا فرمایا کہ حسد نہ کرو اللہ کریم اگر کسی نے گڈی دیتی ہے تے حسد نہ کر اے بددعا نہ کریا کر ہوندا ہوئی ہے جڑا میرا مالک ہے ہوندا ہوئی ہے پر اپنا منہ کالا تے نہ کریے ایسی بندے بعض اوقات گڈی کسی نے مل جائے نا تے بندے بعض اوقات گل کرتے ہیں چوری چوری وچ کئی بات مخصوص ماشاءاللہ دی گڈی دا ایکسیڈنٹ ہو جاتا میں اگے ویرن دسدا پیا او یارو دا جوان پتر بیٹھا ہوئے گا اور دی بیٹی وچ بیٹھی ہوئے گی تے بچے نکے نکے بیٹھے ہوں گے اگر وہ گڈی کدھر لگ گئی تے بچے مر گئے تے بھی لگ جائے گا نہ کریا کرنا پیچھے لکھا کر گڑی نے محنت کر حسد نہ کر نہ کریا کر اللہ تعالی نے فرمایا کہ میرا جڑا محب ہے دی تیسری نشانی ہے کسی نال ظلم نہیں کرے گا میری سرکار نے فرمایا کسی نال ظلم نہ کریا کرو کوئی ماڑا تواڈے منگن والے ہوتے نا شکر کریا کرو ساڈے دروازے تے منگن والے ہوتے تینوں رب نے منگایا کسی کو اب بندے بڑے مان کردے نا نشئی ہے یار نہ نہیں دیتا تے بول نہ بول نہ بولیے میرے آخری الفاظ نہیں یہ کبھی کم آ جانے دے میرے ورد تو آتے بڑے یاد ہونے وہ چلو ایک بندہ ہے کمڑا جا گلا کر کے ٹوٹ جاتا یاد رکھ کسی دے دروازے تے ہزار دی لوڑ پہ جاتا اتنی مجمع چ قسم رکھ دی کبھی کبھی وہ بھی بندے دے وقت آ جاتا 1000 لبھن واسطے قاری صاحب 100 بوہا کھڑکانا پوندا
اے کرونا دے وچ میں وہ لوگ بھی ویکھے نے کرونا چ بندے ہزار پیچھے دھکے کھانے ویکھے رب کا شکر ادا کر رب تیرے غصے دے دروازے تے کلیا نہیں مالک دے دروازے تے کلیا جڑا قابل ہوے تے جے مالک مال دے نا اسماندا ضروری کہ میرے راہ تے کتنا کو دیندا ہے جڑا تیرے دروازے تے اجے خالی نہ موڑی میں ایس جلال کو روڑ دے ہوندا پیسہ قسم پیدا کرنا جی میں جدوں اللہ کو سوچنا نا ایک نشئی میرے کول آ گیا میٹنگ دے وچ میں بیٹھا مینوں آندا ہے مولوی صاحب میں کہا جی میرے پتہ لگ گیا نشئی یہ ٹی وی کے لگے ہاتھ کردا مینوں اس کیا میں روٹی کھانی ہے پیچھے بورا جا رکھا ہوں گل سمجھنا نہیں ٹھیک ہے کہ اللہ سمجھ ادا کر دے پر میں اس کے ڈر گیا جیسے مینوں اس کیا میں روٹی کھانی میں روٹی دے اور میں کہ چل یار جی عام محاورہ ہوتا یار نشئی لوگ نے تے جان دیو میں کہ نہیں یار چل تو تے تھوڑا کام ہے اس لفظ میں وہ کپڑے دے بندے بولے نشئی بندے اس گلا تینوں گڈی دیتی تے میں روٹی بھی نہیں دیتا اینی گل کیتی میرے قسم پیدا کرنا دی میری ڈھار تھوڑی نکل گئی میں کہ یار کدھر اے دی او دی درگاہ چ قبول نہ ہو جائے کہ بلکہ تو چلو نکی پاوے گڈی وچ بیٹھا تے ہے نا میں تھلے رہتا تے درگاہ کیتا میں کہ یار ہو سکے مشن جڑا دوجا کام نے اپنے کرنا اپنے واسطے کرنا تینوں دے لگی پر تینوں رب گڈی دیتی تو گڈی چ بیٹھ کے میں کوئی نہیں روٹی میں پیسے دیتے تے ترلا بھی کیتا میں توڑ لیا کے بھی دیتی میں کہ بھائی معاف کریں ظلم نہ کسے تے کریں ایک قابل تینوں مالک سمجھدا تیرے دروازے تے میرا رب کل نہیں رب دی لاٹھی بے بازی کہ یہ میں ٹر گئے تے چوتھی نشانی آپ نے فرمایا کہ جڑا میرا محب ہے نا شراب نہیں پیوے گا کئی بار وقت نے ٹھڑا دیا شادی تے شراب پیتے ہیں جدو قرآن نے منع کر دیتا کہ وہ اس طرح دے کرنے ہیں اور میرے ویرو آؤ سچی دی بار میں توبہ کر لیں اے وقت تہاڈا ضائع نہیں جڑا پیچھے وقت ضائع نہیں کہ نہ کیا کرو کہ فلانے دے ختم لگا 5 گھنٹے مولوی نہیں یار ایک ادا تے لفظ قبول ہو جائے نا دی بار میں ہو سکتا ہے تہاڈے چہرے چہرے روئے نے تہاڈے روڈ دے صدقے جان والے چاچے دا کام بن جائے ساڈا سارا کام بن جائے اللہ عمل دی توفیق عطا فرمائے